بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں زرا عمران تے کی حال چال نیں تہاڈے؟ امید ہے جی تسی سارے ٹھیک ہووگے۔ اللہ پاک تہانوں اپنے حفظ و امان چ رکھے۔ اچھا جی، تسی بہت سارے میرے ولاگ دیکھے، ایہہ پیلی تیار کیتی، پھلیاں لگائیاں، ماشاءاللہ جس طرح جس طرح بڑیاں ہوئیاں، پانی دیندیاں، دوائیاں پاندیاں، سارا کچھ تسی دیکھیا۔ تے ماشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال اج اسی ایتھے تک پہنچے آں کہ اج ماشاءاللہ ایہناں نوں توڑدے پئے آں۔ تے تہانوں میرے پچھے جیہڑا ہے نا، ایہہ دیکھو، ایہہ بھائی جیہڑے نیں اوہ رکشے دے اُتے توڑے جیہڑے نیں لد رہے نیں تے پچھے میرے ایہہ لیبر لگی ہوئی وی نظر آ رہی ہوئے گی کہ بہت ساریاں عورتاں جیہڑیاں نیں نا، ایہہ پھلیاں توڑ رہیاں نیں، کیونکہ ایہہ اکلے بندے دا تے کم نہیں ہے۔ اوہ سارے علاقے تے اسی اج اوہناں نوں لگایا ہویا ہے تے ماشاءاللہ پھلیاں توڑدے پئے آں۔ تے ایہہ دیکھو، بہت ہی اچھا ماشاءاللہ رزلٹ سانوں ایہدا ملیا ہے تے بہت ہی زیادہ جیہڑا ہے نا ایہدا پھل لگیا ہے پھلیاں دا۔ تے میں تے ویسے زیادہ نا اپنے گھر واسطے توڑنی آں، کافی زیادہ توڑ لئیاں ہوئیاں نیں۔ صحیح سچی نہ سمجھیا جائے کہ میں ہی توڑیاں، لیکن تھوڑیاں اوہناں نے توڑیاں، تھوڑیاں جیہیاں فیر میں نا پا کے تے میں کہیا چلو گھر وی لے کے جانے آں اج۔ دھپ وی کافی لگی ہوئی ہے ماشاءاللہ۔ کافی لیٹ ہو گئے سی تھوڑا جیہا توڑن واسطے نا۔ کافی دن توں پھل تے کافی لگ گیا ہویا سی، لیکن ساڈے کول نہیں سی توڑن the time, نہ کوئی اس طرح دا انتظام ہوندا پیا سی۔ تے اج ماشاءاللہ لیبر ملی تے فیر اسی اج ہی تڑوانیاں شروع کرتیاں۔ اچھا جی، ایہہ دیکھو ماشاءاللہ بہت بڑیاں بڑیاں پھلیاں نیں۔ میں ایتھوں میرا خیال ہے کہ اٹھیاں کافی ہو گئیاں نیں، کچھ کچھ فیر وی چلو توڑ لینے آں۔ ایہہ دیکھو پھلیاں تسی چیک کرو۔ ایہہ ماشاءاللہ ایہناں نوں فریش پھلیاں بولیا جاندا۔ تے کچھ اس طرح ہوندیاں نیں، ایہناں چ دانے تے نہیں، لیکن ایہہ کٹ کے پکائیاں جاندیاں نیں، کچھ اس طرح ہوندیاں نیں ایہہ والیاں۔ ویسے خالی اس طرح کھان دا وی کافی مزہ آندا ہے۔ اوہ ماشاءاللہ رکشہ تہانوں نظر آ رہیا ہوئے گا۔ چلو میں اس سائیڈ تے لے کے جانی ہاں، توڑا میں اپنا نال ہی پکڑنا۔ میں وی اس سائیڈ تے بھائی دے کول جانی ہاں، نال لا کے کچھ اوہ تڑوا دین گے، اوہ رکشے دے اُتے جیہڑا نا پھلیاں جیہڑیاں نا اوہ توڑے سارے پیک کروا کروا کے اُتے لداندے پئے نیں۔ ایتھے رکھ، اینی دور لے کے جاواں۔ آہ ویکھو بھائی، اُپر لد لد کے ماشاءاللہ ایڈے ایڈے وڈے توڑے نیں جیہڑے کلے ہی جیہڑے نا رکشے دے اُتے جا کے لد رہے نیں۔ ایہہ کافی زیادہ توڑے تہانوں وائٹ وائٹ کلر دے نظر آ رہے ہون گے۔ ماشاءاللہ بہت ہی اچھا جیہڑا نا رزلٹ سی ایہناں دا، بہت زیادہ پھل لگیا ہویا سی۔ ایہہ ہن ماشاءاللہ مہینہ کو تے میرے خیال چ ٹٹدیاں ہی رہن گیاں، 12ویں مہینے چ جا کے فیر اسی ایہدے چ کنک لگا لاں گے۔ ایتھے اسی گونگلو مولیاں وی لگائیاں ہوئیاں سی، اوہ ساڈے کول اینیاں زیادہ کھائیاں ہی نہیں گئیاں۔ گونگلو وی تہانوں دکھانے آں تے اوہ وی ایتھے لگے ہوئے نیں ہلے وی۔ ماشاءاللہ ایڈے ایڈے وڈے گونگلو ہو گئے نیں، ساڈے کول توڑ کے کھائے نہیں گئے۔ ایہہ لو۔ بحیرا، ادھر آؤ۔ کنے کو توڑے نکلے نیں ایتھوں؟ توڑے 18 لدے گئے نیں رکشے تے۔ اچھا۔ تے ہالے کوئی 30 اک 32 اک توڑے پچھے نیں۔ 30 اک 32 کو توڑے؟ شروع ہے، ہاں جی۔ تے ایہہ اک رکشے تے چلے جان گے؟ نہیں، دوبارہ اک لوڈر ہور۔ اک رکشے دا لوڈر ہور آوے گا۔ صحیح ہے، چلو لد لو تسی فیر۔ آہ ویکھو، نال اسی ایسے گونگلو لگائے ہوئے سی نا، تے ایہہ ویکھو ماشاءاللہ ساڈے کول توڑ کے کھائے نہیں جا رہے تے کڈے کڈے بڑے ہوئے ہوئے نیں۔ ایہہ لے، ایڈے ایڈے ماشاءاللہ ہو گئے ہوئے نیں، مولیاں وی پکدیاں پئیاں نیں ایتھے۔ اسی ایڈا مصروف ہوئے ہوئے آں، ساڈے کول توڑن the time ہی نہیں ہے۔ آہ سائیڈ تے جانے آں۔ ایہہ والی سائیڈ تے ساری لیبر توڑ کے چلی گئی ہے۔ ایہہ وی بس اودھرلی سائیڈ تے رہ گئے نیں۔ ایہہ دیکھو، ادھر آؤ نا۔ اس طرح نا کچھ کم ہو گیا۔ ایہہ دیکھو، ماشاءاللہ، ایہہ لو۔ اینے زیادہ شلجم لگے ہوئے نیں، ساڈے کول توڑے نہیں جاندے پئے تے کھائے نہیں جاندے پئے۔ بہت وڈے وڈے ہو گئے ہوئے۔ اسی ایہناں نوں ایڈے چاء دے نال لگایا، لیکن کھائے نہیں گئے۔ جنی کو ضرورت ہوندی گھر واسطے لے جائی دا، لوک وی لے جاندے، لیکن فیر وی ماشاءاللہ۔ ایہہ تسی ذرا چیک کرو، تسی اندازہ لا رہے ہووگے اسی کنی کو جلدی تے توڑنے آں تے کنی کو اوہ کرنے پئے آں۔ ایہہ لو، ماشاءاللہ۔ مولیاں وی لگیاں ہوئیاں نیں اس سائیڈ تے، ایتھے ہی رکھ دینے، فیر پکڑ لاں گے ایہنوں۔ بھائی تڑا تڑ جیہڑے نا توڑے لیا لیا کے نا اپر لد رہے نیں۔ بحیرا، توڑے دا کنا کو وزن ہوئے گا ایہدا؟ توڑا تقریباً 35 کلو ہے، 30 توں 35 کلو۔ 30 توں 35 کلو؟ ہاں جی۔ ماشاءاللہ، 30 توں 35 کلو وزن بھائی نے اٹھایا ہے، ماشاءاللہ۔ ایہہ تروڑا وی تیار ہوندا پیا۔ ایہہ توڑا ماشاءاللہ، ایہہ دیکھو، بہت ہی زیادہ پھلیاں تے اسی ایہدے تے محنت وی بڑی زیادہ کیتی ہے ماشاءاللہ، بہت خرچہ کیتا۔ دعا کرنا کہ جنا اسی خرچہ کیتا ہے، چلو اس توں ودھ ہی اللہ پاک سانوں وی ایہدے چ کوئی منافع دے۔ بڑی محنت کیتی ہے بھائی نے، بہت محنت کیتی ہے۔ ایہدی سوکھی کاشت نہیں ہے، ایہہ ساریاں توڑ کے لے گئی ادھروں لیبر۔ ایہناں چ بیج نہیں ہوندے، لیکن اگر ایہناں نوں بہت زیادہ پکا لیا جائے نا، فیر ایہدے اندر بیج آنا شروع ہو جاندے نیں۔ اوہ ویکھو، ادھر ساری لیبر لگی ہوئی، اوہ سائیڈ رہ گئی، ایہہ سائیڈ ختم ہو گئی۔ دھپ وی کافی زیادہ لگی ہوئی ہے۔ اچھا، مولیاں تھوڑیاں جیہیاں توڑ لئیے گھر واسطے، تے نال شلجم، نال نال تہاڈے نال بولدے رہنے۔ میرے سرا اک لے جا، مولیاں وی لے جا، شلجم وی لے جا۔ مولیاں دے تے پراٹھے ماشاءاللہ بڑے مزیدار لگدے نیں، سردی چ کھائے جاندے نیں۔ کھال دے اندر نا پانی۔ اوتھے کھال چ پانی آیا ہے۔ میں صلاح ٹھہر کے توڑ لاں، پہلے ذرا کو نا ساریاں پھلیاں دا وزٹ کر لاں۔ نال نال نا مینوں بھائی نے کہیا تھوڑا جیہا ذرا چیک کر، عورتاں نے صحیح توڑدیاں پئیاں نیں کہ نہیں۔ میں پتہ اوتھے توڑدی پئی سی تے اوہ میں چھڈ کے آ گئی۔ ایہہ لو، ایتھے پالک دا بوٹا اگیا ہویا، دیکھو۔ ایہہ لو، اوہ کدھرے بیج پانی دے نال لگ کے بیج لگائے ہوئے سی، کوئی گریا ہے ہتھ چ بیج یا کس طرح ہویا ہے، تے اوہ ایتھے پانی دے ذریعے آ گیا ہے تے اوہ جیہڑا ہے نا ایتھے پالک دا پودا ماشاءاللہ وڈا سارا بن گیا ہے۔ پھلیاں تے بھائی ایڈیاں زیادہ نہیں اوہناں نے چھڈیاں ہوئیاں، بڑیاں سوہنیاں توڑدیاں پئیاں نیں۔ ہاں جی۔ میں کہیا پھلیاں تے ساریاں صحیح توڑدیاں پئیاں۔ چنائی ماشاءاللہ بڑی سوہنی لیبر۔ بڑی سوہنی، ہاں نا، بوٹے وی ایڈے زیادہ خراب نہیں۔ تے ایہہ کتھوں آئی ہے لیبر جیہڑی ہے؟ ایہہ لیبر قلعہ داد سنگھ توں۔ قلعہ داد سنگھ توں؟ ہاں جی۔ تروڑے کتھے نیں ہور؟ تروڑے، اوہ نہیں، تروڑے سی۔ کیویں سیندے پئے؟ مینوں وی وکھاؤ ہاں ذرا کو۔ اچھا۔ اک توڑے دے کنے پیسے نیں؟ 400 روپیہ۔ 400 روپیہ اک توڑے۔ تے جیہڑا اوہ وے منڈی the rate? منڈی دا تقریباً 1200-1300 روپیہ۔ دھرنے دی وجہ ہے نا، اسلام آباد دھرنا۔ اوہدی وجہ توں سستا ہو گیا۔ تے پہلے کنا سی ایہدا ریٹ؟ 3200 توں۔ 3200 توں؟ 3200، 3000، 2800۔ ہن 1200 رہ گیا۔ ویکھو کتھے ریٹ گیا ہے۔ ہو سکدا کوئی نہیں، تھوڑے دن تک ہو سکدا بڑھ ہی جائے۔ بھائی راشد، تسی کیویں آ گئے او اج؟ تسی تے آندے ہی نہیں۔ تسی کہیا میں وی جا کے نال ذرا کوئی ہیلپ کراں۔ تسی وی بھین بھرا دوویں ہی تے سارا کم کیتا ہے۔ میں وی حصہ پا لواں۔ نہیں، نہیں، صحیح ہے، صحیح ہے۔ ہاں جی۔ اچھا، تسی توڑے آپ سلائی کردے پئے او؟ نہیں، میں تاں نہیں جے کیتے، اوہ ابو نے کیتے نیں تے اک حافظ صاحب سن، اوہ جا رہے نیں۔ اچھا، تسی بس چکوان آئے ہو ایہناں نوں؟ چکوان یا تھوڑی جیہی نگرانی کیتی۔ نگرانی کیتی، صحیح ہے۔ نہیں، دیکھدے پئے سی، ماشاءاللہ بڑا سوہنا توڑدیاں پئیاں، چنائی تے بڑی سوہنی کیتی ایہناں نے ساری۔ اوہناں دا روز دا کم ہے نالے۔ ہاں جی، ایہہ تے ہے، بالکل۔ ایدھر۔ ایہہ تھوڑا سدھا کر کے، سدھا کرایا نا آواز۔ ایہہ دیکھو جی، کچھ اس طرح جیہڑا ہے نا اپر توڑا لگا کے تے سلائی کر کے ایہناں نوں پیک کر کے جی منڈی بھیجیا جا رہیا توڑیاں نوں۔ اچھا جی، بہت شکریہ تہاڈا، ساڈی اینڈ تک ویڈیو دیکھی تے کیسی لگی تہانوں ویڈیو، لازمی کمنٹ کر کے دسیا جے تے سانوں دیو اجازت، رب راکھا۔